اج جیسا کہ تمہارے نال میرا وعدہ تھیا ہویا ہا کہ ایام مخصوصہ دے بعد میں تو کو اپنے امام وقت دے پاک نان کے خاندان دے متعلق تھوڑا جہاں دسنا چاہنا، کیونکہ معرفت جیڑی ہے نا اون دے وچ صرف مخصوص ذات دی معرفت دی ضرورت پوری نہیں تھی سکتی، فرمایا گیا اون ذات دا جیڑا خاندان ہے تو اون دے متعلق کی معرفت ہونی چاہیے، ٹھیک ہے نا۔ معرفت دا ہون تو اگر سما پہلا درجہ ہے کہ ساڈا اپنے امام نال کیا تعلق ہے، ٹھیک ہے نا۔ اساں کون ہے، او ہستی کون ہے، ساڈے تے انہاں دے درمیان حائل کیا کیا چیزاں ہیں، وات خود انہاں دی پاک ذات واسطے کہ او ذات کون ہے، اپنا تعلق سائڈ تے رکھ کے کہ اے پاک ذات کون ہیں، کس مقصد واسطے آئیں۔ وڈا تے تریجا جڑا درجہ ہے نا بھئی ساڈے امام وقت دا اور خالق حقیقی دا آپس وچ کیا تعلق ہے، ان دے متعلق ساکو صحیح ہونی نے فرمایا بھی تساں ای معاملے نہیں وڑنا کہ پاک خاندان دا اللہ نال کیا تعلق ہے، ای کو قدسی نہیں جاب سکدے، ٹھیک ہے نا۔ انہاں کوئی ای گال دی معرفت کلی نہیں دیتی گئی، چاہے او قدسی فرشتے جڑے ہیں او خالق تھیندے ہی نقطہ کمال تے ہونے، ٹھیک ہے نا۔ انسان تا بتدریج وددا ویندا رہندا نا، بچہ ہوندا ہے بالغ نہیں ہوندا، اون دا شعور کامل نہیں ہوندا، ہولے ہولے وڈا تھیندا رہندا ہے، او کو پتہ لگدا رہندا ہے معرفت ہوندی ناقص تو کامل دو ٹردی ہے، سفر کریندی ہے۔ جڑا قدسی ہوندا ہے نا او این نقطہ کمال تے ظہور پذیر تھیندا ہے، جو چیزاں اون فیڈ کیتیاں ویندیاں رہندیاں او اون دی پیدائش آکھوں ظہور آکھوں اون ٹائم تے او ذات انہاں کو دے دیندی ہے، خلقت دے وقت تے ہی دے دیندی ہے۔ فرمایا گیا کہ قدسی کو بھی این چیز دی معرفت کلی کونی کہ امام وقت دا اللہ نال کیا تعلق ہے، ٹھیک ہے۔ اساں این دے وچ نہیں وڑنا، ہن اساں این گال کو دیکھنا ہے کہ ساڈے امام نال کیا تعلق ہے اور امام وقت دی پاک ذات ساڈے اوتے جو اپنا راز آیاں کیتا ہے او کو سمجھو، اون دے وچ اے چیزاں آ وجن کہ انہاں دا ڈاڈگا خاندان کیا ہے، ٹھیک ہے، انہاں دا کس ذات نال ظاہری تعلق ہے، نان کا خاندان کیا ہے، انہاں دی پاک آل کیا ہے، این حوالے نال آج میں جڑی مقدس کتاب دے وچ کچھ چیزاں عرض کرنیاں ان دی تائید واسطے اے دسی ونجاں کہ دنیا دے وچ شیعہ دا سب تو وڈا درس حوزہ علمیہ نجف اشرف ہے، ٹھیک ہے، ظاہری جڑا ہے تے اے پاک مخدومہ سین جڑی ساڈی حجت دوران دی پاک والدہ سلام اللہ علیہا ہن، اللہم صلی علی محمد، این پاک مستور واسطے حوزہ علمیہ آلیاں بھی بڑی کوشش کیتے کہ ساکو کوئی مستند کتاب مل ونجے، بہوں چھان بین کرن دے بعد ایک کتاب ملی ہے تے او ملی ہے جمن چھائے جو توجہ کرائے، حوزہ علمیہ کو ملی ہے، نجف اشرف کو ملی ہے، کتاب ملی ہے صحیح پاک دے دست مبارک نال لکھی ہوئی، اون دے وچ کافی سارا کریڈٹ میرے استاد صفدر صاحب کو ہی ویندا ہے کہ انہاں دی مہربانی نال حوزہ علمیہ کو اے تحفہ دتا گیا کہ جڑے سٹوڈنٹ آندے پن طالب علم، کیونکہ اساں امام دی رعیت ہیں، سرکار دی معرفت وچ جڑی اے شک ہے کہ سرکار دے پاک نان کا خاندان یا ڈاڈگا خاندان کو اگر کچھ نہ کچھ حد تائیں جڑا سمجھا ون سکدا ہے تو او این کتاب دی مدد نال سمجھا ون سکدا ہے، یعنی کہ این دی سند واسطے ای آئی کافی ہے کہ حوزہ علمیہ دی سب تو معتبر ترین کتاب این ہستی تے لکھی گئی اے ہے، اس دا پاک نام ہے مودن الاسمت، اے پاک سین دا پاک اسم مبارک ہے، ٹھیک ہے۔ اڑی عربی میں ڈٹھی ہے صحیح ہون دی لائبریری تساں شاید کوئی نہیں ڈٹھی، جنہ صحیح ہون دی پاک کتاب گھدی سے مصباح شیعت، اون دے وچوں ہی میں کافی ساری گالی بات بئی میں پہلی دسے ساں مودن الاسمت۔ ہن چھویں سرکار فرمائے پن صلوات بہت بلند فرمایا کہ اگر او زمانہ غیبت اساں پا گھندے جیڑا ساڈے مخصوص شیعہ تے آسی تے ولا اساں اپنے 12ویں بچڑے دے ظہور کوئی پا گھندے، توجہ کرے، سرکار فرمایا اساں اپنی پوری زندگی اساں دی خدمت کروں
امام زمانہ دے 12ویں امام دی اے بھی امام وقت ہیں انہاں دی پاک جد ہیں ٹھیک ہے نا ساکو دساون واسطے کہ اے کون ہستی ہے ہن این گال کو دیکھو بھئی کلو نا محمد دسیغا اپلائی تھی چکا ہے سالیاں صرف 14 معصومین نہیں انہاں دے گھر دا چھوٹا بچہ بھی جڑا ہے نا عہدہ امامت تے نہیں لیکن عہدہ امامت دے یکے اون دے وچ اختیارات موجود ہیں ٹھیک ہے نا علمدار کربلا کو ڈٹھا ونجے شہزادہ شبیہ پیغمبر کو ڈٹھا ونجے ساری ہستیاں دے وچ او فیسلٹیز ہیں او پیورٹیز ہیں جڑیاں ایک امام وقت دے وچ ہونیاں اے تہاڈا پہلے تو عقیدہ ہے پیا ہن تو صحیح گال کو دیکھو بے شہنشاہ انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم اللہم صلی اللہ علیہ این پاک خاندان دے پہلے چشم و چراغ ہیں ٹھیک ہے تے ظاہری طور تے آخری چشم و چراغ ساڈے امام زمانہ سرکار ہیں ہن این نہیں دیکھنا کہ اے آخری ہیں تے او اول نور ہے انہاں دے وچ فرق ہی نہیں کرنا ہن کئی چیز دا اگر بیج بویا ویند رہندا ہے بیج بویا ویند رہندا ہے اوندا پھل حاصل کرن واسطے ٹھیک ہے بیج ہولے ہولے پیدا تھی آندے او کو کھاد خوراک دتی ویند رہندی ہے او خوبصورت جہاں بوٹا بن ویندے وات وی بندے دا مقصد او بوٹا نہیں ہوندا اون دے اوتے لگن والا پھل ہوندا ہے ٹھیک ہے نا او ودا آندراں دے بندہ خرچے کریندا آندراں دے آخر ہیک ٹائم تے او پھول دیون شروع کر دیندا ہے میں کہیں ہیک چیز کو سامنے نہ رکھدا پیا اے فصلاں کو دیکھ گنو اے پھلدار درختاں کو دیکھ گنو کوئی بھی چیز ہے او پھول دیندا ہے ولا اون دے تو او پھل دیندا ہے ولا اون دے تو او بیج آ بندا جڑا پہلے بندہ بوندا ہے وہ بیج آ بندا ہے ہن دیکھو کہ شہنشاہ انبیاء جڑا وہ بیجن وہ امام زمانہ سرکار ہے ٹھیک ہے نا انہاں دے وچ کہے قسمی کوئی فرق ہی کوئی نہیں ڈٹھا ونجے بندہ اتنا ایک مثال ہے فائدہ بندے کو کیا ہوندا ہے جلے اوہ چیز وات ملدی ہے فائدہ ہوندا ہے بوندا ہک ہے اوندے تو حاصل کئی تھی وینے سٹین ہک گٹو ہیں 15 تو 20 گٹو اساں اوندے چوں گھن گھننے ہیں ملدی واتی سا اوہ چیز ہے مگر ڈھیر مقدار دے وچ ملدی ہے ٹھیک ہے نا ہن سرکار دے پاک جڑے لقب ہیں نا او بھی اتنے وزنی ہیں کہ او بندہ بار سر عام نہیں گھن سکدا ایک عارف دا قول تو سناواں چا سرکار دے اسماء مبارک دے حوالے نال ساڈے امام زمانہ سرکار فرمیندے پین کہ اگر ساڈا پاک نام عام محفل وچ گدا ونجے تے او عارف آدا پے اگر میں اپنی زبان کو 1000 مرتبہ عرق غلاب نال دھوواں عرش دی زمین تے باواں تے بڑے مؤدبانہ طریقے نال اپنے امام وقت دا او نام پاک گنا فرمایا وات بھی بے ادبی دی انتہا ہے اتنی منع ہے اصل نام پاک تو فرمایا دین تو خارج تھی ویسو یہی وجہ تو اتنا بڑا ادب دساون والیاں پاک ہستیاں نے انہاں دے او نام پاک جڑے متبادل ہیں نا بھئی تو سمجھ میں عام دے وچ جڑے گھن کے انہاں دا تعارف کروا سکدے وے انہاں واسطے صفحے صحیح ہونے نے لکھ دیتے ہیں بھی اے استعمال کرو تے تساں مکمل تعارف کرو نویں نسل کو لہذا ہن اے پاک مخدومہ سین دے پاک اسماء مبارکہ جڑے میں گھنساں اے انہاں دا اصل نام نہ ہو سن اصل نام چاہیے ہو سی تو آپ کو اپنا مطالعہ ودھاؤن واسطے میں تو بھیج دے سا اے او نام پاک انسان جڑے انہاں کو پاک پچھلے خاندان وچ ملن تے کچھ او نام پاک جڑے پاک خاندان رسالت دے وچ آ کے اتھاں آ کے ملن ہن معرفت امام دے حوالے نال سرکار فرمیندے پین کہ اگر تو کو امام وقت دی دعا دی اہمیت دا پتہ لگ ونجے تے تساں کھاون پیون ہی چھوڑ دے تو کھاون پیون ہوں اگر این گال تے غور کیتا ونجے کھاون پیون انسان چھوڑ دے سی جن دے بغیر انسان دی فوراً موت ہے فرمایا وات جتنے لمحے جی سنگ سو با دعا منگ سو تے وات تساں پرواز کر ویسو کھاسو پیسو کچھ نہیں اگر تو کو اہمیت دا پتہ لگ ونجے کہ حکومت الہیہ دا قیام کتنا ضروری ہے ٹھیک ہے نا ایویں چھویں اے ہن چھویں سرکار دا میں پاک فرمان پاک سرکار دے دورے 6 یا
10 بندے صحیح ہونی نے لکھن کہ او دولت سرات تشریف گینن سرکار دی زیارت دے واسطے، او مین گیٹ تو باہروں ودین کہ چھویں سرکار دے گری دا آواز نہ سنائے، ٹھیک ہے نا، پریشان تھی گئے نہ میں گال جاری رکھا، میں ہوں تارے کن بات پوچھا نہ بھی پریشان تو نہیں بیٹھے، توجہ ہے، میں یاد پیا میرا وہ لمحہ ظاہر نہ تھی۔ انہاں غلامہ نے اے آواز جلے سنی ہے کہ سرکار گریا فرمائیں دے پائیں، او پریشانی دے عالم میں تھوڑے جلدی آ گئے، آقا تساں سادے ہونے کیوں رونے پائے گئے؟ سرکار فرمایا ایسا اپنے 12ویں بچڑے دا دور غیبت رہ دے پائیں، ٹھیک ہے نا، دور غیبت دے دے پائیں، ان دی طوالت دے دے پائیں کہ کتنا لمبا دور تھی ویسی ساڈے او شیعہ جڑے غیبت دے شروع دے وچ تا بہت زیادہ محنت نال انتظار کر کے اپنی خوراک اپنے جسم دے اتے پابندیاں عائد کر کے اوکھ سوکھ کر کے دعا منگدے ٹور گئے، وقت بائے وقت انہاں دی نسلاں اجاں تائیں اتنا لمبا دور غیبت، انہاں آکھا بھی سرکار اساں معاملے کر سکنے ہیں۔ سرکار فرمایا جو علم جفر کی کتاب ہم دیکھ رہے ہیں وہ تم نہیں دیکھ سکتے۔ علم جفر دے متعلق سننے نہ آون والا علم جیڑا دسا وندراندا ہے، سرکار بہت زیادہ گریا فرمائندے پین کہ بہت طوالت والا وقت سی۔ ہن رات والی محفل دے وچ وی تاکو ایو دسا گیا کہ او گھڑیاں انتہائی قریب آ گئے، سا کچھ یقین کرے جوڑی بڑی گیم مل گئی ہے، سا کو تا محنت کرنی ہی کوئی نہیں پئی، ٹھیک ہے نا۔ ہن این طوالت والے وقت دے وچ اگر ساری اوسط عمر 60 سال ہے 70 سال ہے، او مولا دی کڑی انتظار دے وچ گزر ونجے، اوکھ تا ہے نا موت دے بننے تائیں، جیلے اساں اتوں ٹور ویسوں پردہ کر ویسوں تو وقت اگو سرکار تا موجود ہیں، انہاں دی کھلی کچہری ہے، وقت وادی خضرا دے وچ اساں سرکار کو دیکھسوں، اے اکھیں دے کو جڑا پردہ ہے نا اے انسان دی ظاہری حیات تائیں ہے، لہذا چٹان دی طرح راونا ہے، کہیں معاملے دے وچ خود کو پریشان نہیں کرنا کہ سرکار کڈاں تشریف گنا سن، اے پردہ ختم کرن واسطے چاچو مداو یاد پہن کے دیکھو صحیح ہونی دے نال رہ کے 3 سال تائیں اگر انہاں طلب نہیں کیتا تو صحیح ہونی عطا ہی نہیں کیتا، ٹھیک ہے نا۔ تو سرکار فرمایا تو سارے کن پوچھے ہی کرنا ہے کہ نماز توسل کیا ہے، انہاں پوچھے تو سرکار نے عطا کیتے، سرکار نے عطا کیتے تو اتنی گال ہے کہ چاچو مدا تا 17 نیواراں دا آکھ ہے نا، یہ صاحب 17 نہیں لگے 17ویں نیوار ہے بلکہ 13ویں 14ویں نیوار ہے، چاچو مدا روٹی پانی چھوڑ دیتا ہا کہ میں کو سرکار زیارت نہیں کروندے پے، میں نماز توسل بھی پڑھدا کھڑا، این سردیاں این کوہیڑاں دا موسم آ 1994-95 دی گال ہے، تے صحیح پاک وقت جلے اپنے پاک گھر اتاری جو باہر تشریف گنا میں نا سامنے نوکراں کو پتہ لگیا لوگوں کو بھی سرکار باہر تشریف گنا تو کانڈ کوئی نہ کریندا، اپنے مقام تے کھڑ کے سرکار تو منہ کریں بھی سرکار کتنا تشریف کی نوکراں دے جھونڈی سرکار باہر آنے ہیں، چاچ مداخ بھی ظاہری طور تے ساکو نہ پتہ اساں میں ودیا سے اساں کھانا پینا چھوڑی ودیا سے، صحیح پاک کو دسا بھی تہاڈا وہ جیتا نوکر او تا روٹی پانی چھوڑی کھڑا مولا دی زیارت دے معاملے، جیلے صحیح ہونی سامنے آنے ہیں تے آدھیں بھی ساری کانڈ نہ تھی، اچانک چاچے مداخ وہ پتہ لگے صحیح ہونی نے میں کو پچھو آ کے تھبا مارا، ٹھیک ہے نا، وہاں جلے میں پتہ لگا بھی صحیح پاک ہیں تو میری کانڈ تھی نہیں پہ، میں جتنی کوشش کی تھی سرکار دا غلط تھا میرے کن کو چھڑتا، سرکار نہیں چھوڑا، سرکار فرمایا کیوں پریشان ہے، کیوں مونجھائیں، کیوں روٹی چھوڑی کھڑے، وہاں کہیں نہیں گال ہے تساں سب بہتر جان دے وے مرشد کامل جو ہوئے، میں سرکار جیتی زیارت نہ کر ویسن میں ایتی کھانا نہ کھا ساں، صحیح ہونی فرمایا تو ہون کھانا کھا اساں انہاں کو آدھے پہیں تو اک پچھا زیارت کر ویسن، توجہ ہے اے ہون انہاں دے آپس دے معاملات و خود ہی جانن کہ انہاں دی کیا قربت ہے، چاچ مداح کاسا روٹی کھا دی بس او سارے نال عہد خدا بندی ہے کہ ساکوں آن دی پچھا زیارت تھی گئی سرکار دی، ہون اے جڑا طوالت والا وقت ہے نا اے ایویں مولا دیاں زیارتاں کر کے نوے نوے احکامات گھن کے خود کو مضبوط رکھنا ہے کہ تھیں کمی پیشی نہیں کرنی، ٹھیک ہے نا۔ ہون میں نہ پہ اپنے موضوع دی طرف کہ BC 12,000 ایک سن ہے جی سن 2026 ہے نا BC 1200 تساں خود بھی کر گئے میں تا چیٹ GPT نال گال کر کے انہیں کل پوچھا ہے وہاں کا بیفور کرسچنیلٹی
جڑے کرسچن ہیں قبل از مسیح جناب عیسیٰ تو پہلے، جناب عیسیٰ تو 3200 سال پہلے دی میں تو گل نا اون آکھے بھی اے BC 1200 دا مقصد ہے بھی قبل از مسیح 3200 سال پہلے۔ چیٹ جی پی ٹی آکھے میں کو حیران تھیا بھی 1200 دا لفظ سامنے کھڑا ہے، اون کہ نہیں 3200 سال پہلے دی گل ہے۔ تساں خود بھی کر کے نا میرے کن چیٹ موجود ہے۔ مزہ یہ ہے کہ عورتوں دے بغیر گل ہی بندہ سکون دی کریندا بیٹھا ہے کہ محفل دا ماحول ہے صحیح ہونے دے حوالے نال اے سارے دا سارا کریڈٹ کہ انہاں پاک مخدومہ سین دا تعارف اتھو کول کراون شروع کیتا ہے۔ جناب عیسیٰ دی آمد تو 3200 سال پہلے ایک بازنطینی قوم ٹھیک ہے موجودہ جڑا این ٹائم یونان ہے اون دے وچوں ٹری تے موجودہ ترکی قسطنطنیہ استنبول دو ٹری فتح دی نوید گھن کے، کیونکہ وہ جڑیاں بڑیاں قوماں ہونیاں ہیں نا چھوٹے قبائلاں دے اوتے حملہ آور تھی کہ وہ علاقہ وہ بچے ہوئے لوگ انہاں کو اپنے انڈر کنٹرول کر کے اپنے نبی دا حجت دا کلمہ انہاں تے حاوی کر دینے ہیں، یعنی کہ دینی امور بھی انہاں کن اپنے حجت دوران سنبھلوا گنے دنیاوی تے اوہیں حکومت قائم کر گنے۔ اے بازنطینی قوم اتھو ٹری انسانی جڑا تو دسے نا پیاں انہاں دا ایک بہت بڑا قبیلہ، اچھا تو دساں کہ سارے آون والے جڑے نہ ہو سن ٹوٹلی انگلش ہیں ٹوٹل انگریز ہیں، انہاں دے متعلق اگو دسے سن بھی وہ کون ہیں، انہاں دے اتے سلام کون ہستی بیٹھے کریں ٹھیک ہے نا۔ انہاں دا سب تو بازنطینی قوم دے بڑا قبیلہ جڑا فرائی گن سدا ویندا، انہاں دی سب تو بڑی شاخ ایمورین فیملی ہے۔ ایمورین کو آدھے جس نے پی رکھی ہو، جیڑی اگے محفلاں لگ دیاں ہیں ایمورین کو سدا ویندا جس نے پی رکھی ہو۔ انہاں دا سب تو وڈا جڑا خاندان ہے فرائی گن دا او کو آکھا ویندا ایمورین فیملی۔ جناب نوفل بن میخائیل اے ایمورین دے چشم و چراغ ہیں جڑے سارے امام زمانہ سرکار دے نان کے خاندان نال انتہائی قریبی تعلق رکھتے ہیں۔ نوفل بن میخائیل، میں اپنی مسجد جدہ سلسلہ شروع کیتا ہے میں انہوں کو جتنا سکون دا سمجھائے نا جتنے لفظ چھڑا کے پیش کیتے انہاں کا نگاہ گل ویندی ہے کیونکہ نہ ہیں بالکل سیم۔ میں کوشش کرے سا کہ تم سارے سمجھدار ہوئے کہ تمہارے کہاں رل لین نہیں۔ اے نوفل بن میخائیل انہاں دے والد صاحب ہیں تھیوفیلس، اے سن 204 ہجری دی گال ہون میں دسے نا پیا اتنا بڑا سپیس دے کے جناب عیسیٰ تو اتنا عرصہ پہلے دی گال ہے سن 204 ہجری دے وچ انہوں دور چلدا پے 9ویں سرکار دا توجہ ہے ہون امید کا کہ تو سمجھ آ گیا اس کو۔ ایک قوم ملکاں کو فتح کریندی شمال مشرق دے وچوں ٹوری ایشیا والے پاسے دریائے ہیلز دے کنارے کیزل دی سرزمین تے اے قوم آ کے خوب پھول پھیل گئی۔ اتھا انہاں کو مشکی سڈا ویندا بھی مشرق چوئی ہے ٹھیک ہے۔ انہاں دیاں فیملیاں بہت زیادہ وسعت پذیر تھی گیاں۔ انہاں دے اے شہزادہ پاک ہیں جناب تھیوفیلس، انہوں 204 ہجری آ گئے۔ اے جدہ اپنے عہد سلطنت ہیں شہنشاہ انبیاء دا سلامی گرامی نامہ انہاں دعایا سادے نبی دا ٹھیک ہے نا، سرکار نے سلام بھیجے ہیں انہاں دو سادے شہنشاہ انبیاء نے۔ انہوں 9ویں سرکار دا دور چلدا پیا۔ انہاں دے پاک بیٹے ہیں جناب نوفل بن میخائیل، میخائیل دے پترن بن میخائیل یعنی کہ نوفل انہاں دا اپنا نام ہے۔ انہاں ایک دیوار سن 204 ہجری دے وچ آکھا کہ آج اساں اپنے بیٹے نوفل کو اپنے شاہی امور دے وچ اختیارات سونپیں دے پائیں، آج انہیں کوئی اختیارات دا حصے دار بنے دے پائیں۔ بڑی شاہی تقریب تھی گئی ترکی دے وچ استنبول دے وچ، این ٹائم جڑا استنبول ہے اتھاں جناب نوفل کو بھی او مقام او کرسی مل گئی جڑے انہوں نے والد صاحب جتا بانے ہیں۔
انہاں کا آساں انہاں کو سلطنت دی ادھی سلطنت دے وچ انہاں کو حصے دار کریں دے پائیں، اساں بھی این ٹائم موجود ہیں۔ جیلے او تقریب پرباش تھئی انہاں کا بسارا دل ہے کہ اساں اپنے شہزادے نوفل کو انہاں دی شادی بھی کر دیں۔ توجہ ہے پئی، شادی بھی کر دینے او تقریبات بھی۔ اون دے واسطے انہوں نے کیا کیتا، ہیک لفظ اے ساری دی ساری محنت سارے مرشد کریم دی۔ ای کتاب سائیں ہون دے پاک اجداد، اے سین پاک دے پاک اجداد، اے ساری جڑی جڑت کیتی اے سائیں ہونی نے کیتی ہے۔ جو آج او کتاب حوزہ علمیہ دے وچ پڑھائی ویندی پئی رہی، انہوں نے او تقریب کیتی تے انہاں کہا بھئی پورے ملک دیاں جتنیاں قوم ہیں انہوں نے شاہی خاندان دیاں لڑکیاں اتھے جمع کیتیاں ہوئے، اسا انتخاب کرے سوں کہ ملکہ روم کہہ کو بنا رہا ہے، ٹھیک ہے نا، روم دی ملکہ۔ انہوں نے انتخاب اتنے ساری عوام کو ساد کے اپنے قریبی خاندان دے ایک لڑکی دا کیتا۔ انہوں نے انگلش دنا ہے جناب ندورہ با انہوں کو عربی دے وچ سڈا ویندرا ہے، کیونکہ اگر میں انگلش دے نہ چاہواں تو تمہارا ذہنی تخیل جڑا متزلزل تھی۔ ملکہ ندورہ اے جناب نوفل دی بیوی آ کے بنے، اے سن 204 ہجری دا واقعہ ہے۔ اتھوں انہاں کو بیٹا عطا نہ کیتا گیا کہ 2 بیٹیاں عطا کیتیاں گیا۔ وقت گزرتا گیا 213 ہجری آ گئی۔ ہوں جناب نوفل نے بئی شادی دا پروگرام بڑھایا کہ ساری پاک دے وارث بھی موجود ہونے چاہیے۔ انہوں نے بئی شادی کی تھی، انہوں کو ذات نے 2 بیٹے عطا کیتے۔ جناب میخائیل تھرڈ انہوں کو صدا ویندا، ٹھیک ہے، تے جناب یشوع سلام اللہ علیہ، اے جناب یشوع سلام اللہ علیہ ساری پاک سائن دے پاک بابا ہیں، سارے امام زمانہ دے نانا جان ہیں۔ صلوات بابا دے بلند۔ میں نے ہوں روک کے دسن دی تھوڑی بہت سمجھ آ گئی تھا، ہوں میں اگر تیز چلتے ہی ویندا تو کوئی مسئلہ کونی۔ جناب نوفل نے 213 ہجری دے وچ دوجی شادی کی تھی، انہاں کو ذات نے 2 بیٹے عطا کیتے۔ میخائیل تھرڈ اے وڈے ہیں، دوجے جناب یشوع سلام اللہ علیہ اے چھوٹے ہیں۔ جناب یشوع 215 ہجری دے وچ تشریف فرماتا ہے، تے انہاں تو سال کن چھوٹے ہیں، انہوں نے وڈے پہلے آئے ہیں وڈے بھائی، یعنی کہ 214 ہجری دے وچ۔ انہوں ڈاویں سرکار دا پاک دور اطہر چلدا پیا۔ ایک دیوار شاہی امور کو بلا کے جناب نوفل فرمایا کہ اساں چاہنے ہیں کہ اساں یروشلم فلسطین اللہ دی گھر دی زیارت کرن ونجو، عیسائی ہیں کرسچن ہیں، ٹھیک ہے، تے بڑی جڑی گال ہے اساں دے اساں پیدل ونجو یکا سفر، اساں صرف پیدل نہ ونجو، اساں پیرو رانے ونجو، اساں پیرو رانے نہ ونجو، اساں اے دوہیں شہزادے بھی نال گین کے ونجو۔ تساں کیا آکسو اپنی سلطنت کو فرمایا۔ سلطنت بہو حیران تھی گئی بھی تساں نے اے کیا ارادہ کر رکھا ہے، یہ تھوڑا جہاں سفر نہیں، یہ 2000 کلومیٹر ہے، وہ بیا ملک ہے، بیا ملک ہے، تساں ترکی بیٹھے تساں فلسطین دا آدھے پے 2000 کلومیٹر دا، تساں 3 پشتاں تو شاہی خاندان نال تعلق رکھ دے، اتنے نرم و نازک تمہارے نال 2 شہزادے ہیں، تساں ای ٹائم دے سلطنت دے وارث ہی وے، تہاڈی رائے دے اگوں کوئی رائے قائم نہیں کیتی وائیں سکدی۔ میں ہوں میرا مقصد محبوب حقیقی کو گولن واسطے کیا کچھ کرنا پاویندا ہے، چاہے انسان ظاہری سلطنت دا سربراہ ہوئے جا ایک چھوٹا جیاں باشندہ ہی ہوئے، اپنے محبوب حقیقی گولن واسطے او اپنے تمام امور چھوڑنے پاویندا نہیں۔ انہاں فرمایا تساں ہی گال تو بے نیاز تھی وہ کہ اساں پیدل ونجنا ہے، اساں 2 لالاں کو نال لیونا ہے، اساں کیویں ونجنا ہے، اساں ونجنا ہے، بھئی رائے قائم نہ کرو۔ ساڈے ڈاڈا جانی تا اے سفر پیدل کیتا ہا، جناب نوفل فرمیندے پین اگر او کر سکدے تے اساں کیوں نہ کر سکدے محبوب حقیقی دے عشق دے وچ۔ ہوں انہاں کو رعایا اے آکھا کہ یقینی گال ہے کہ تساں ہی تو پہلا قدم چاہو تے تواڈے اگوں پھلاں دی پتیاں وی چھایاں ویسن۔ 2000 کلومیٹر تے تواڈا قدم کہیں ایسی جگہ تے نہ آسی جتھاں تلے کوئی ریشمی قالین نہ ہو،
مگر بات بھی ایسا چاہنے کہ تساں تھک ویسو کتھیں موسم معتدل ہو سی تا کتھیں سنگلاخ پہاڑی آوے سی کتھیں صحرا یا ہوئے تھی کتھیں موسم دی سختی بھی آوے تھی شدت یا پریشان تا نہیں وے بیٹھے میں جلدی مکا دے سا جناب نوفل فرمایا تساں ساکو ای معاملے دے وچ کہیں نفی والے معاملے نہیں وے سکدے اساں ہر صورت ونجنا ہے تساں شاہی انتظامات کرو اساں ہی ٹائم تے تو ٹرنا ہے جناب نوفل سلام اللہ علیہ ہن میں سلام اللہ علیہ آکھاں دا تساں بھی یقینا نہیں میں آکھنا کیونکہ ہن تو آکو دساں کہ کیوں آدا بیٹھا ٹھیک ہے سین پاک جدہ پاک گھر یتر دے تشریف گھنے ہیں نا سین فرمایا اب او دین حقیقی دے وارث ہیں سارے پاک اجداد دین حقیقی دے وارث ہیں او جناب عیسیٰ دے دین دے وارث ہیں او بھی سارے گھر دے وچ ایویں نمایاں ان جویں اساں ہیں لہذا انہاں تے بھی سلام کیتا کرو تے سارے امام زمانہ بھی اپنی پاک جد تے ایویں سلام ولین جویں اپنے ڈاڈ کے خاندان تے ولین ٹھیک ہے نا ہن جناب نوفل اتھو ٹرین اوے شاہی پروٹوکول نال اے دو شہزادے جناب میخائیل تھرڈ اور جناب یشوع سلام اللہ علیہ ایک 13 سال دے ہیں ایک 14 سال دے ہیں اے بھی نال ٹور پائیں ایویں سرکار لکھا ہے نے کہ ایویں تھوڑا ایک ایویں تھکان محسوس کرے نا حکم دیوان دی دیر ہوندی جنگل دے وچ منگل دا سامان بنا دیتا ویندرا شاہی خیمہ بستی آباد کر دیتی ویندرا دی پروٹوکول ہیں کتنا ٹائم رک دے ہیں اتھا قافلہ قیام کریں دا اتھو دیاں وستیاں آلے لوگ آوے نہیں ہیں ولا اگلیاں کئی منزلہ تے وہ کھڑا کے ول دیں پیچھا کئی ہزار گھوڑے تے اٹھ نہ لیں جناب نوفل بن میخائیل اپنے دو شہزادیاں سمیت مسلسل پیدل سفر جائیں یروشلم ویندے پین فلسطین دے وچ اللہ دے گھر دے زیارت کریں ٹھیک ہے نہیں پتہ کہ کتنا عرصہ انہوں کو لگا بہرحال بڑا عرصہ لگا انہوں کو پتہ لگا یروشلم والے کہ ترکی دے بادشاہ سلطنت دے مالک آ گئے نہیں تھا انہوں کئی منظر اگو آ کے استقبال کی دا پاک قافلے کو گھن گئے اتھاں شاہی قافلہ جلے پہنچا تو آپ کو پتہ کوئی بھی حرام ہوئے پاک خاندان دے پاک حرمین ہوئے یعنی کہ کربلا مشہد مقدس تے ہون بھی کوئی شاہی قافلہ ونجے تو انہوں خالی کرا دیتا وندرا دے پروٹوکول دے تحت ٹھیک ہے نا اے پاک خاندان دا حکم نہیں کہ دنیا دا وڈا وڈیرا آوے تو سارے حرام تے غریباں کو نہیں کھڑا نہیں نا مقصد ہے بھی حکومتاں دے آپس دے معاملات جڑے ہون او حرم کو خالی کرا دیتا گیا جناب نوفل اپنی رعایا سمیت پہنچ گئے اتھو دی خاص گال ہے کہ جناب نوفل جدہ ایک قافلہ گھن کے گئے تے او صحائف جڑے سابقہ انبیاء تے اترے ہیں انجیل دے او 4 حصے اون ٹائم صرف کھولے وینے ہیں باقی جتنے بھی لوگ یروشلم آنے ہیں فلسطین آنے ہیں اتھاں او زیارت کرن قبلہ دی تا او صحیفے کداں کہیں دے سامنے دکھائی نہیں گئے پڑھے تا دور دی گال اتنے قیمتی صحائف ہیں جناب یشوع سلام اللہ علیہ دے ہاتھ دے لکھے ہوئے ہیں اے ایندے جناب شمون پتر اس دے جناب شمون کون ہیں جنہاں جناب یشوع کو اپنی آل دے وچوں ایک بیٹی دیتی تے انہاں دے وچوں اس پاک سین تشریف فرماتا ہے ٹھیک ہے نا جناب یشوع جناب عیسیٰ دے بہوں قریبی 12 نبی نچو ہیں اے جناب شمون پتر معذرت کرے سا کہ نام ایک بہنا رال بہنے جناب شمون جناب عیسیٰ دے 12 خاص حواریاں دے وچوں ہیں انہاں دی نسل دے وچوں اے پاک سین این وجہ تو امام زمانہ دا اے جڑا نن کے خاندان دا رشتہ ہے جناب عیسیٰ نال تاں رلدا ہے صحیح ہے ٹھیک ہے جناب شمون پترس دی وجہ تو انہاں دی نسل ہن جناب نوفل بن میخائیل اتھا جنا قافلہ گھن کے آئے تا جناب عیسیٰ دے اتے اترے ہوئے صحائف تے او کتاباں زبور تے انجیل دی تلاوت کیتی ویندی ہے تے جناب شمون پترس دے ہاتھ دے لکھے ہوئے صحائف پڑھے ویندرا نے ایک رات ساری رات صحائف پڑھ دیں جناب نوفل کھاڑ کے سن دیں ہون ایک رات ایسی آئی سرکار نے لکھا ہے کہ جناب نوفل بن میخائیل نے خیال کیتا کہ آج کیا پڑھ دے پہ انہوں نے سابقہ انبیاء دے اترے ہوئے صحائف دے وچوں ایک 70 پڑھی جنہاں مفہوم اے ہا کہ کوئی شخص اللہ دے کلام دے وچوں جدہ اے سورت پڑھ سی جن دے وچ اے 7 حروف نہ ہو سن تا او جنت ضرور ویسے
توجہ کرائیں. جناب نوفل نے اگال نوٹ کر کے دی. او سلسلہ پرباش سی گیا دین تھی گیا. انہوں نے سدا کہ رات ایویں پڑھن والے بندے نے یہ 7 حروف پڑھن. کیڑے کیڑے؟ سے، جیم، خے، زے، فے، زوئے تے شین. توجہ ہے تمہاری؟ تے انہوں نے پڑھا پہ اے حرف جیڑی صورت دے وچ کلام مقدس دے وچ نہ ہو سن تے او بندہ اے تلاوت کرے سی او ضرور جنت ویسے. اتھو دے وڈے وڈے پادریاں کو سدا گیا. جناب نوفل بائے ملک دے بادشاہ ہیں. انہوں دی گال کو کیویں کیتا گیا ہوتی؟ انہاں فرمایا کہ او کیڑی صورت ہے بولو تلاش کرو. بڑی محنت کی گئی. شاہی پروٹوکول دے تحت انہاں لوگاں نے گولن شروع کی تھی. جتنے سابقہ صحائف انبیاء ہیں رسالے ہیں انہاں گولے انہاں کو نہ لتی. ٹھیک ہے. 4 انجیلوں میں تلاش کی گئی. ہن میں یا تساں یہ سمجھنے کہ انجیل ہی کے، تورات ہی کے، زبور ہی کے، قرآن ہی کے، 4 انجیلوں کی آ گئی. انجیل کتنے 4 حصے چاہیے. 4 دے وچ چیک کیتا گیا. انہاں کو نہ ملا. انہاں دست بستہ گزارش کی تھی کہ سا کو نہیں ملا. اسا ہی معاملے دے وچ قاصر ہیں. جناب نوفل پوچھا کیا تساں سابقہ انبیاء دے اوتے اترے ہوئے صحائف دے وچوں گلیندے رہے یا جیڑا مسلماناں دا نبی ہے شہنشاہ انبیاء ہیں انہاں دے اوتے اتری ہوئی کتاب قرآن المقدس دے وچ وی تساں گولا ہے؟ انہاں کہا بھئی اساں گولے ہی کوئی نہیں. اساں او کو دین حقہ دے نزدیک کتاب الہی نہ منے دے. توجہ کرائے کیوں کتاب حق ہے. اساں اندے چ گولن دی زحمت ہی کوئی نہیں کیتی. اساں سابقہ رسالیاں دے وچ گولا ہے. تے جناب نوفل خاموش تھی گئے. انہاں فرمایا تو سمجھو. توجہ کرائے اتھا ہن جناب نوفل کیا سوچا دا لفظ ایک کامل ہستی تے نہیں آکھا میں سکدا. میں ہن تو کو جویں میں ادا کیتا ہے الہام ہے جو بھی آ. انہاں نے اے گال متھی ایویں آکھوں جا کہ کیوں نہ ہوئے این ٹائم انہوں عباسی حکمران ہیں مسلماناں دے تے مسلط ہیں. عباسی واسق باللہ ملعون اے اون ٹائم ڈاویں سرکار دے بے شمار ڈاویں سرکار دے پاک دور دے نال نال اے بھی چلدا آندا. ہارون رشید دا پوتر ہے. جناب نوفل نے ایک خط تحریر کیتا. اون دے وچ ایویں گال لکھی کہ اساں ای ٹائم روم دی سلطنت دے بادشاہ گال کریں دے پائیں کہ اساں ایویں اپنے سلطنت کو چھوڑ کے تے یروشلم آئے ہوئے ہیں. ایویں گال تے اثرات صحیفیاں دے وچ یہ چیز سنی ہے تے دسو اے کیڑے حروف ہیں. اگر تساں واقعی بھی خلیفہ رسول خود کو سڈویں دے وے دین حقہ دے خلیفہ ہی وے تساں کو دسو اے کیڑی صورت ہے؟ کیا شہنشاہ انبیاء دے اترے ہوئے کلام دے وچ ہے؟ کیا اے دین حقہ دا حصہ ہے؟ اے کیا ہے؟ اتوں جناب نوفل فرمایا کہ ساکوں دے علم دان تھا تھی ویسی ساکوں یہ پتہ لگ ویسی کہ خلیفۃ الرسول سچے ہی ہیں یا کوئی بھائی ہستی موجود ہے نہیں تھا کیونکہ حجت دوران دے بغیر تاں ایک لمحہ بھی کوئی نہیں. ہن دیکھو کہ جناب نوفل کون ہستی ہیں کہ جنہاں دی پشت دے وچ او ہستی آ گئے کہ جنہاں دی نسل وچ سارے امام زمانہ ہے. ٹھیک ہے نا کہ او کون ہستی حسین جناب نوفل. انہوں نے اے خط تحریر کیتا. ان وچ نمایاں چیز اے ہے کہ ساکو ساری گال دا جواب بھی مل وے سی تے او جڑا خلیفہ تے پاک بدی بیٹھے پتہ لگ وے سی کہ اوندا علم کتنا ہے. انہوں نے اپنے قاصد کو فرمایا کہ ایک ہنوان این گال دا خیال کریں کہ سارے خط دا جواب کیا وہ خلیفہ خود دیندا ہے. توجہ ہے بھائی یا وہ کہیں کو نال کریں دے معاملے دے وچ یعنی جواب دیوان والی ہستی دی تاڑ کرنی ہے. مقصد یہ نہیں کہ جواب آ ونجے. مقصد ہے کہ جواب دیندا کون ہے کہ اون ٹائم دے جڑے ای ٹائم ایویں آکو کہ کعبے دے چابی بردار بنے کھڑے انہاں کن جواب کوئی نہیں. ٹھیک ہے نا تو آپ پتہ ہو جڑا حق گلیندا وہ حق مل ویندا. ٹھیک ہے نا. جناب نوفل ایک خط ویڑ کے دیتا. انہاں دے قاصد بہت جلدی نال پہنچ گئے. اتھا آ کے دربار دے وچ پتہ لگا کہ یروشلم دے وچوں قاصد ہے تے ملک روم دے بادشاہ دا قاصد ہے.
بادشاہ کو خوشی ہے کہ میں کو دیکھا میرے واسطے کیا گن کیا ہے، خط کیا ہے. انہاں آکھا بھئی کل تو آپ کو اذن بارجا بھی مل سی. این ملون دے دربار دے وچ او شاہی پروٹوکول نال انہاں دے قاصد کو گھنا ہے، انہاں نے آ کے خط پیش کیتا. ہن سارے سلطنت دے او وزراء آئے بیٹھے، او دینی امور دے وڈے وڈیرے آئے بیٹھے، او دنیاوی معاملات سنبھالنے والے آئے بیٹھے. بادشاہ کوئی پتہ ہے تے انہاں کوئی پتہ ہے کہ اون روم دے بادشاہ دا خط آ گیا. ہن سرکار نے اپنی کتاب لکھا کہ خط کھولا ہی نے تے بے لوگ دے دے بیٹھے ہیں کہ انہاں دو خط دی کنڈ ہے، او دے دے بیٹھے ہیں بادشاہ دے منہ دو، منہ تو واضح لگدا پیا کہ خط دے وچ کوئی اوکھی شے ہے. توجہ ہے. نعرہ حیدری اے بنیادی معلومات ہے انشاءاللہ اگا بہت تکا تکا بے محفلاں دے وچ سین پاک دا تعارف، سین دا پاک گھر اطہر دے وچ تشریف گنا ہونا. صلوات بوا دے بلند. تے انہاں آکھا بھئی او پہنچ گئے، انہاں خط کھولا، ہوائیاں اڑ رہی تھی چہرے پر. اے فکرن صحیح ہوندے. اون خط پہلے چپ کر کے ہولے ہولے پڑھے، ولا اون بلند آواز نال پڑھے جائے کلی طور تے خود کو ناقص معلوم کیتا ہے نا. اون دینی امور والے آن تو دیکھ کے اون کہ ایویں میں گال ہے روم دے بادشاہ دے خاتے اے میرا کام تا نہیں، پورا سال میرے کن تنخواہ گھن دے دینی امور تے بحث کریں دے دسو کہ وہ کیڑی صورت ہے. انہاں کا ساکو کچھ وقت دے، قاصد کو ٹھہرا دیتا گیا، انہاں کو کچھ لمحے دیتے گئے. لمحے تو مراد ہے کچھ دیواراں دیتے گئے. انہاں بڑی چھان بین کی تھی، انہاں دست بستہ گزارش کی تھی کہ ساکو نہیں لبدا. بادشاہ کا اگر تو کو نہیں لبدا تو میں تمہاری گردن ہنے اڑا دے سکتے. تسا کیوں پگڑی بدھے بیٹھے ہوئے، دین حق دے وارث کیویں بنے بیٹھے ہوئے؟ تسا گولو ایندا جواب. انہاں وات بھی کوشش کی تھی، انہاں کو نہ لدا. ایک بندہ پتہ نہیں وہ کون ہے اگاں ودا، انہاں کہ کمینہ ملون آ، چاہے تو بادشاہ وقت خلیفۃ الرسول بنا بیٹھا ہے، تیرے دل دے وچ تیرے اندر صاف اے گال کھڑی ہے کہ تو دین حق دا وارث نہ ہے. حقیقی وارث نہ ہے. حقیقی وارث جڑے ہن رسالت ماب دی پاک دستار دے او موجود ہیں. اندا جواب تیرے کن کوئی نہیں، نہ تیری جد کول ہے. تو کیوں دیر کریں دا پائیں؟ تو اپنے امور دے معاملے دے وچ ہونے گھٹیا معاملات ہی لگا ویسے تے دینی معاملات دے وچ بھی ایویں تھی ویسی بادشاہ دا خط آیا پے تو دیر نہ کر، تو داویں تاجدار کو ساتھ علم الہی دے کلی مالک کو صادق. ہن توجہ کرے جلے ہوں قاصد بھیجا تو سرکار دے پاک دروازے دے اتے سرکار دا پاک نوکر پہلے تو ان دی انتظار کرنا. پہلے تو منتظر پاتا گیا. کیا ہے کہ کوئی حق دا متلاشی آ گئے تو انہاں نے ہدایت جو کرنی ہے. نوکر پہلے تو انتظار اچ کھڑا، بادشاہ دے قاصد دے سرکار دو پیغام آیا. سرکار فرمایا اساں کل تشریف گنا سو. یہ بھی ایک مسئلہ آتا ہے کہ خود نوکر کو انتظار اچ کھڑا کے تاکہ لوگوں کو پتہ لگے کہ کوئی مالک ہستی ہے نا، کائنات دی مالک، دین دی، دنیا دی. سرکار فرمایا اساں کل تشریف گنا سو. سرکار نے کرم دی برسات کر کے تے تشریف سرکار گن گئے. سارے تعظیماً اٹھی کھڑے، سرکار کو کرسی پیش کیتی گئی. ہن ایک اون بادشاہ دا قاصد ہی کی گال نہ اٹھ پیا کرنا. سرکار میں بیٹھے، سرکار دے سامنے جے خط پیش تھیندا ودا، سرکار میں تبرکن مسکرا کے فرمایا سورہ الحمد ہے پہلی سورت ہے. کتاب دے وچ بھی کوئی نہیں یہ گال بے جے سرکار وقفہ کیتا ہوئے یا بہ گئے یا انہاں خط پیش کیتا ہوئے. سرکار بیٹھے، سرکار فرمایا سورہ الحمد ہے. ہن بادشاہ کا آقا تساں اے 7 حروف ہیں، انہاں دی تشریح خود چا فرماؤ، سارے علم دی اضافہ تھی ویسی. انہاں کو کیوں نہیں سورت دے وچ ایڈ کیتا گیا؟ اندا کیا مقصد ہے؟ توجہ ہے بھائی. سرکار فرمایا
سورت دے وچ کلی رحمت ہے، واہ واہ برکت ہی برکت ہے۔ واہ واہ اے 7 حرف اون ذات دے رحمت دے منافی ہیں۔ واہ واہ سرکار فرمایا پہلا سے ہے، سے دا مطلب ہے سیور، این دا مطلب ہے غضب الہی۔ واہ واہ بیا ہے جیم، فرمایا این دا مطلب ہے جہنم۔ واہ واہ اگو صحیح ہونی نے تو انہوں نے تفصیلیں لکھیں، میں تو مختصر کرنا پہ۔ واہ فرمایا اگو ہے خے، خے تو ہے خبیث، خباست۔ واہ اگو ہے زے تو مطلب ہے زکوم، جیڑا جہنمیاں دی غذا ہو سی، واہ واہ ٹھیک ہے نا۔ اگو فرمایا گیا ہے شین تو ہے شکاوت، شکاوت قلبی، شکی قلب، واہ واہ دل دے وچ شک پیدا کرن والا۔ واہ واہ اگو ہے زوئے دا بھی ایویں کوئی ہے میں دے ذہن تو لے گئے۔ اگو ہے فے تو ہے فرقت جدائی ہے، واہ واہ توجہ ہے۔ واہ واہ فرمایا این وجہ تو اے 7 حروف اون ذات نے جمع نہیں کیتے ہی آیت اس سورۃ دے وچ، لہذا اون ذات دی رحمت دے کلی طور تے منافی ہیں۔ واہ واہ ہن سرکار نے جواب دیتا، لوگاں سنا، اون قاصد سنا۔ سرکار نے جواب دے فوراً بعد خود اون قاصد نال مخاطب تھا۔ واہ واہ سرکار فرمایا اپنے بادشاہ سلطنت جناب نوفل کو سارے سلام آکے۔ واہ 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 نعرہ حیدری یا علی سارے سلام آکھے۔ واہ واہ ہون بہت وڈا فکرہ تو دسیندا پیاں تے سرکار کیا فرمائے؟ سرکار فرمائے او کو آکھیں کہ دین حقہ دے وارث پایا دے ہیں، اگر تو اپنے دل دے وعدے تے قائم رہیا تا اساں تے کو جہنم نہ ونجان دے سوں۔ توجہ ہے، ہن بادشاہ وہی سندا بیٹھا ہے، سلطنت دے امور دے لوگ بھی سن دے بیٹھے ہیں۔ اگر تو دل دے نال جڑا وعدہ کیتا ہوئی، امام وقت فرمے دے پائیں نوفل کو آکھیں جا اگر تو دے تے قائم رہیا اساں تے کو جہنم نہ ونجان دے سوں۔ اون دست بستہ او پیغام وصول کیتا، آقا ٹھیک ہے میں انہاں کو پیغام پہنچا دیتا۔ ہن او واپس آ گیا مکمل جواب گھن کے، پہنچ گیا جناب نوفل کو خط دیتا۔ جناب نوفل نے پڑھ کے ایک لفظ دی تشریح سر چاہ کے پوچھا بھئی اے اون بادشاہ لکھ دیتا ہے؟ نوکر آکھا انہاں دی کیا مجال ہے، اے دین دے کلی وارث، رسالت ماب دی پاک دے وارث، حجت دوران، امام زمانہ، مولا امیر کائنات بادشاہ دے نامے بیٹے، سارے امام وقت دا یعنی کہ پاک نام چاہیا اون ٹائم دی حجت دا، اے انہاں نے لکھا ہے۔ اچھا جناب نوفل نے سنا، کیونکہ کامل جواب مل گیا، اور او پادری جڑے آدھے پہن صاحب کا صاحب دے وچ کچھ کو نہیں، انہاں کو دین حقیقی دی آخری کتاب شہنشاہ انبیاء دے اتری ہوئی، ان دے وچ ہر چیز مل گئی۔ ہن جلے انہاں جواب دے دیتا، ہن انہاں جناب نوفل کو فرمایا کہ ایک پیغام ہے جڑا انہاں زبانی تواڈا دیتا ہے۔ جناب نوفل اپنے مقام تے اٹھی کھڑے، فرمایا دیو اساں منتظر ہیں اوندے۔ انہاں آکھا کہ او شہزادہ پاک فرمیندے بہن سرکار دا پاک سن مبارک 13 سال دا ہوئے، 13 سال دیکھ گنو خود کہ شہزادہ پاک فرمیندے بہن کہ اے نوفل بن میخائیل اگر تو اپنے دل دے نال کیتے گئے وعدے تے قائم رہیا تاساں تے کو جہنم نہ ونجن دے تو۔ ہن دیکھو کہ نوکر کو نہیں پتا کہ نوفل نے کیا وعدہ کیتا ہوا اپنے نال، ٹھیک ہے نا، نوفل کو ہی صرف پتہ ہے۔ او پہلے تو اٹھے کھڑے ہیں، انہیں منہ کر کے صلوات بابا دے بلند محمد وآل محمد وجل، صلوات بابا دے بلند۔ انہوں نے وہ پیغام وصول کیتا تے انہوں نے اتھوں منہ کیتا سامرا والے پاسے۔ انہوں نے کہا میرا تہاڈی ذات نال وعدہ، میرا اللہ نال وعدہ کہ میں آج تو مسلمان ہوں۔ تساں ہی دین حق دے وارث ہوئے، تساں ہی حجت دوران ہوئے، تساں ہی امام زمانہ ہوئے۔
دیکھو نا جلے معرفت کامل تھیندی ہے اون ویلے کوئی چیز ہی آڑے نہیں آندی. ملک دا بادشاہ ہے ٹھیک ہے نا, چرچ دا وڈا وڈیرا ہے ٹھیک ہے نا, یہی تو دیکھ سکتا بھی میں دنیا چلاواں, میں امور سلطنت سنبھالاں ٹھیک ہے نا. اتنا بڑا شاہی پروٹوکول ہے. جیڑا عیسائیت دا وڈا وڈیرا او خود عیسائیت کو چھوڑ کے مسلمانہ چاہندا پائے, کیا پیچھو مذہب دے پلے کچھ راسی, مگر کتنا بڑا وعدہ. تو سرکار نے فرمایا تو اگر دل تے آیت تے قائم رہیا تو اساں تے کو جہنم نہ ونجاڑے تو, صرف جہنم تو بچایا نے, جنت دا مالک بنایا انہیں, یقین کرائے. جناب نوفل سن 227 ہجری دے وچ اے سفر کیتا یروشلم دا اپنے 2 شہزادیاں سمیت. سرکار وقت اتو واپس تشریف گھن ہے تے انہاں دی سن 227 ہجری دے وچ ہی انہاں دا وصال تھی گیا. تے او جناب میخائیل تھرڈ اون ٹائم 14 سال دے ہیں, جناب یشوع تو جڑے وڈے ہیں ٹھیک ہے نا. اے سین دے جڑے چچا جان ہیں نہیں آ کچھ, او اجا 13 سال دے ہیں. تے انہاں دے پاک بابا جان جنہاں کو داویں سرکار نے او بشارت دیتی او وصال فرما گئے. ہن کیسر کہہ کو آکھا ویندے, کیسر روم دا لقب جو ہے سین کو فرمایا ویندے نا, سین دے بارے بھی کیسر روم کی پوتی ٹھیک ہے نا. پہلا جنہاں کو لقب ملا نا او ہیں کیسر آؤگسٹس, انگلش دے انہاں دا نام ہے. کیسر او کو آکھا ویندا ہے جے کو ماں دے پیٹ کو چاک کر کے چایا ویندے وجہ کرائے ٹھیک ہے نا. انہاں دی والدہ اے جڑے سین دے دادکا خاندان ہے نا, انہاں دے وچ ایک کیسر ہیں جنہاں دا نام تو میں دسا ہے. انہاں دی ماں آخری لمحات وچ ہے, انہاں کو پتہ لگا دیکھو او قابض نہیں تھی ویندے کرسی دے اوتے کہ ایہو بچہ جیڑا ہن آسی دنیا تے ایہو ہی تاج پیسی, ایہو ہی بادشاہ بنسی ملک روم دا. اجا ماں دے پیٹ ہی چے دیکھو امانت نہ ہوندو کیویں پہنچاونی ہے. او آدے پہن کہ ماں دی طبیعت اتنی ڈاؤن ہے کہ اے کیویں اساں کو باہر گھنوں. فرمایا اون دی ماں دی حالت تو دیکھ کے او کو اون دا پیٹ چاک کر کے بچے کو وصول کر کیتا گیا ٹھیک ہے. اصل مقصد ہے بھئی جیڑی ماں دا پیٹ چاک کر کے بچہ چاہے انہیں کیسر او کو آکھا ویندا ہے. صحیح فرمایا ہے کہ کیسر دا لقب اتھو بعد چینج تھی گیا کہ او بچہ جڑا ماں دے پیٹ ہی چوں شاہی تاج سیر تے گھن کے آوے او کو کیسر آکھا ویندا ہے ٹھیک ہے نا. انہاں نے او کو ماں دے پیٹ ہی وصول کر گیا. نہیں پتہ کہ انہاں دی اماں جان والا تشریف فرما گئے یا موجود رہے. اون شہزادے کو ان دی نیشو نما پال پوس کے وڈا کر کے او کو تخت دے اوتے بلایا گیا. دیکھو کتنا عرصہ لگا ہو سی ٹھیک ہے نا. اے تئیں یکی او حکومت چل دی نگران حکومت تے وقت اون دے وچوں شہزادہ پاک تے ولا سلطنت تے اون دے وچوں ولا تھیوفیلس ہے, اون دے وچوں جناب نوفل ہے, نوفل وچوں جناب یشوع ہے تے وقت انہاں چوں سین ہے. اتنی لمبی لڑی ہے. این وجہ تو آکھا ویندا ہے کہ قیصر روم دی پوتری ہیں سین. کیسر یعنی کہ او کو آکھا گئے جڑا ماں دے پیٹ چوں شاہی تاج سارتے گھن کے آوے, کیسر روم انہاں کو سدا ویندا ہے. ہن جس وقت اے پاک جناب نوفل بن میخائیل سن 227 ہجری دے وچ اتو واپس تشریف گھن ہے یروشلم دی پیدل زیارت کر کے اپنے مقصد حقیقی کو پا کے جویں جناب قیس پاتا والا ہے تا انہاں دا وصال اون سن دے وچ ہی تھی گیا. ولا جناب یشوع سلام اللہ علیہ تے جناب میخائیل تھرڈ اے 13 تے 14 سال دے ہیں, اے چھوٹے ہیں. انہاں دی مترہی ماں کو اون ٹائم نگران حکومت دا وڈا وڈیرا بنا دیتا گیا ٹھیک ہے. جیندے ہاں پہلے صرف 2 بیٹیاں ہیں انہاں کو بنا دیتا گیا. انہاں کو آکھا گیا کہ تساں تقریباً 5 تو 6 سال حکومت چلاؤ. اون دے بعد اے تہاڈا جڑا متریہا پوتر میخائیل تھرڈ جناب یشوع دا وڈا بھائی سین دا چچا اے وڈے تھیا سن اے بادشاہی امور سنبھلے سن. جناب ملکہ ندورہ نے 6 تو 7 سال, ایک روایت ہے. بئی روایت اے ہے کہ او شہزادہ پاک 23 سال دے تھی آئے, 14-15 سالاں تو 23 دے تھی آئے تے وقت انہاں کو سلطنت دا حکمران ظاہری طور تے بنایا گیا. میں اے سلسلہ آج دا سین دے اجداد دا تھی رکیندا پیا اگر تساں راضی تھی ہوتا. ولا میں دسے ساں کہ جناب شمون پتر اسکاؤن ہستی ہیں, جناب عیسیٰ دے 12 نائبین جو کتنے خاص ہیں
تے جناب یشوع دا حرم انہاں دی پاک خاندان دی لڑی دے وچوں اے سینٹ آ پاک آ کے بنے تے اے کوپل پھوٹی تے اتو پاک سینٹ تشریف گنے تے اتو سارے حجت دوران تشریف گنے تے راز الہی کیڑے کیڑے مقام تے آ کے کھل دے رہے. ٹھیک ہے نا. اگر تساں ایندے تے اکتفا کرو تاں تے ہن اگر اے آکھو بھئی میں حصہ مصائب دے وچ کچھ آکھاں تا او دسو. اگر رات والی محفل دے کوئی سوال ہیں تے توالا تے وقت کو سامنے رکھو تا او کرو, تمہاری مرضی ہے. سلوات